الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون. اور آیا ایک قافلہ، پس اونا نے بھیجیا اپنا ایک پانی لے آن والا، پس اس نے ڈول نو کنویں دے اندر لٹکایا. قال یا بشرا ھذا غلام. تے اس ڈول لٹکان والے نے کیا کیا، تے بہت بڑی خوشخبری جے، ایک بڑا ہی خوبصورت لڑکا اور اینو چھپا لیا مال سمجھ کے. اور اللہ خوب جانتا ہے جو او کر رہے سن. ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے، جو ساری کائنات کا خالق، مالک اور رازق ہے. ذات کبریا ہر قسم دے شرک تو مبرہ، وحدہ لا شریک ہے. او حی و قیوم علیم و حکیم ہے. ساری کائنات اس دی محتاج، مگر وہ کسے دا محتاج نہیں ہے. اللہ سبحانہ و تعالی دی تعریف، تسبیح اور تحمید تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، شہد دے ڈرم نالوں ود کے مٹھے تے گلاب دے پھول نالوں زیادہ خوشبودار، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے.
جس پیغمبر نے دن رات محنتاں کر کے کوششاں کر کے دین اسلام نو ساڑے تک پہنچایا، دعا ہے کہ اللہ سونے محبوب پیغمبر دے روزہ انور تے ساڑے والوں لکھاں اور کروڑوں رحمتاں دی بارش نازل فرمانا۔ آمین آمین۔ میرے عزیز ساتھیوں بزرگوں، واقعہ یوسف علیہ السلام تسی سماعت فرما رہے ہو۔ آج پنجواں خطبہ جمعہ المبارک ہے۔ اللہ پاک تے اگے میں دعا گو ہاں کہ اللہ رب رحمان ساڑا آونا خطبہ جمعہ المبارک نو سننا اپنے دربار اندر شرف قبولیت عطا فرمائے، آمین آمین آمین۔ اور پچھلے زندگی پر دے سارے صغیرہ کبیرہ گناہ اس جمعہ دی بدولت اللہ معاف فرما دے۔ میرے عزیز ساتھی و بزرگوں، سابقہ خطبات جمعہ المبارک دے اندر حضرت یعقوب علیہ السلام دے غم دی کیفیت جو نانو رنجو غم پہنچے اور بھائیاں دے ظلم و ستم دا میں تذکرہ کر دیتا ہے، اور پھر اونا بھائیاں نے قمیض یوسف دے اوپر جھوٹا خون لگا کے قذف بیانی کی تھی، باپ دے سامنے غلط بیانی کی تھی، اور پھر اودو بعد یعقوب علیہ السلام دا صبر جمیل دا میں تفصیلاً تذکرہ کر چکے ہیں۔ جو آیا مبارکہ اس وقت میں تلاوت کی تھی، اس دے اندر حضرت جناب سیدنا یوسف علیہ السلام دے کنویں دے اندر گران تو بعد جو اونا دے نال حالات پیش آئے نے، اللہ پاک نے اونا دا تذکرہ فرمایا۔ کنویں دے اندر پرا سٹ کے تے چیخ دے روندے پٹ دے جھوٹا رونا مصنوعی رونا لے کے باپ دے سامنے پیش ہوئے، اور قمیص نو کسے ہرن یا بکری نو شکار کر کے تے قمیص دے اوپر دا خون لگا کے باپ دے سامنے پیش کیتا۔ حضرت یوسف علیہ السلام آپ کنویں دے اندر، مفسرین نے لکھے جدو پرا سٹ کے آ جاندے نے 3 دن آپ کنویں دے اندر ہی رہے، کنویں چ گزارے 3 دن، اور دیکھو کیسی مطابقت تے مسابقت ہے، موافقت کیسی ہے۔ اے سورہ یوسف جڑی ہے اس وقت نازل ہوندی ہے جدو نبی پاک ہجرت کرن لگے۔ نبی پاک ہجرت کیتی تے غار اندر کنے دن رہے؟ 3 دن۔ نبی پاک نو دسیا جا رہا ہے، سمجھایا جا رہا ہے، جویں یوسف دے بھراواں نے یوسف دے نال ظلم و ستم کیتا ہے تے کنویں دے اندر سٹ دیتا ہے حسد دی بنا تے۔ اس تو مکے دے کافر بھی جیڑی روحانی تے نورانی تجلیات اللہ دا دین سناندے ہو، اے بھی اس حسد تے بغض اندر آ کے تہاڈی جان تے دشمن بن گئے۔ جویں یوسف تے بھراواں دشمنی کیتی حسد دے اندر، نبی پاک بھی 3 دن غار ثور اندر رہے تے یوسف بھی 3 دن اس کنویں دے اندر رہے۔ 3 دن کنویں دے اندر گزارے یوسف علیہ السلام نے۔ علامہ علوسی رحمت اللہ علیہ تفسیر اندر لکھ دے رہے کہ جس وقت نبی یوسف علیہ السلام کنویں دے اندر گئے تے اللہ نے اس اندھیر نگر کنویں نو پیغمبر تے بدن لگن دی وجہ تو اللہ نے روشن کر چھڑیا، اور اللہ پاک نے اس کنویں دے اندر جڑے موسی تکلیف پہنچان والے
جانور سن انہاں نوں حکم دے دیتا ہے کہ تساں اپنیاں کھڈاں چوں باہر نہیں آنا، میرے یوسف نوں تکلیف نہیں پہنچانی۔ اللہ پاک نے کنویں دے اندر حفاظت فرمائی، یعنی کنویں دے اندر یوسف دا ڈگنا گرن تو بعد اللہ دی قدرت دا ظہور ہوندا ہے کہ اللہ اپنی قدرتاں کیویں وکھاوندا ہے، کیونکہ او علی کل شیء قدیر ہے، قادر مطلق ہے۔ اللہ اکبر۔ موزی جانوراں نوں حکم دیتا ہے تساں میرے یوسف نوں کوئی گزاند تے کوئی تکلیف نہیں پہنچانی۔ اور جناب یوسف کنویں دے اندر پریشان، مفسرین لکھتے ہیں کہ جبریل علیہ السلام آئے، انہاں کہا یوسف من القاک فی ھذا الجبی، اے یوسف اے دس اس کنویں دے وچ تو کیویں آیا، تینوں کنویں چ کیویں حالات پیش آئے نے، تو کنویں چ کیویں ڈگ پیا۔ تے جناب یوسف علیہ السلام کی آمدن ہے قال اخواتی، اے جبریل اس کنویں دے اندر میرے بھائی مینوں سٹ کے ٹر گئے نے، میرے بھائیاں نے میرے تے ظلم کیتا ہے، مینوں سٹ گئے نے۔ تے جبریل کی آمدن ہے، جبریل آمدہ ہے یوسف وڈے پرا چھوٹیاں تے شفقت کریا کردے نے، وڈے پرا چھوٹیاں تے شفقت دا ہاتھ پھیریا کردے نے، تے تیرے بھراواں نے والی ماں انج کیوں کیتا ہے؟ تے جناب یوسف اگوں جواب کی دیندے نے، آندے نے جبریل لمودتی ابی ایایا حسدونی، نبی یوسف علیہ السلام کی آمدے نے ہم دیر نگر کنوائے، اس کنویں دے اندر پراوانے سٹے ہیں، تے آمدے کی نے جبریل لمودتی ابی ایایا حسدونی، اے جبریل میرے باپ نو میرے نال بڑی محبت ہے، میرا باپ میرے نال بڑی محبت کرتا ہے، تے اس بنا تے میرے بھائیاں نے میرے نال حسد کیتا ہے، تے انہاں نے مینوں کنویں دے اندر سٹ دیتا ہے۔ تے جبریل جدوں اینی گل سندے نے تے جبریل کی آندے نے اترید الخروج من ہاہنا، اے یوسف کیا تو چاہنا ہے کہ تینوں اس کنویں چوں باہر کر دیتا جائے؟ کیا تو اس کنویں تو نکلنا چاہنا ہے؟ تے یوسف نے ادو جڑی گل کیتی آپ سر دے لکھن دے مطابق سونے دے پانی نہ لکھن دے قابل ہے۔ یوسف علیہ السلام کی آمدے نے ذالک الہ الہ یعقوب، آندے کی نے یوسف آندے نے جبریل اے تے میرے باپ یعقوب دا جڑا خدا تے رب اکو الہ اے تے او دی مرضی دے منصر ہے، او دی مرضی ہے کہ انہیں مینوں کنویں چوں کڈنا ہے۔ آپ پتہ ہے لگا اندھیر نگر کنویں، اس کنویں دے اندر نبی یوسف نے واویلا نہیں کیتا، نبی یوسف نے جزا فضا دا مظاہرہ نہیں کیتا، صبر دا دامن تھام کے رکھے ہے۔ او تے جبریل نوں بھی کہہ سکدے سن اے جبریل مینوں کنویں چوں باہر کڈ دے، اے تے میں تنہا ہاں، مینوں ڈر پیا بڑا آوندا ہے، لیکن نہیں توکل اللہ تے رکھے ہے۔ نبی یوسف کی آندے نے ذالک الہ الہ یعقوب، میں تے اپنے باپ یعقوب دے خدا دی مرضی دے اوپر راضی ہاں، جویں او چاہندا ہے اوویں ہو سکدا ہے۔ میرے باپ یعقوب دے خدا دی ایتھے مرضی چلے گی، او پتہ اے لگا مشکل آ جائے، جتنی مرضی مصیبت آ جائے، دکھ آ جائے، پریشانی آ جائے، آ ویکھو اے تو وڈی مصیبت کیڑی ہو سکدی ہے؟ بھراواں نے باپ نوں وی چھڈا دتا ہے، باپ دی جدائی وی ہے، ادھروں بھراواں نے ظلم و ستم وی
کیتا ہے کنویں دے وچ بھی سٹ دیتا ہے تے نبی یوسف علیہ السلام نے کنویں دے اندر وویلا نہیں کیتا جزا فضا دا مظاہرہ نہیں کیتا بلکہ صبر کر کے وفا دیتا ہے اور پتہ لگا جتنی بڑی مشکل آ جائے بیماری آ جائے پریشانی آ جائے تے منگنا کدے کولوں ہے اللہ کو دعا اللہ کو کرنی ہے اور جتنی مرضی مصیبت آ جائے تے مدد دا سوال بھی اللہ دے کے کرنا ہے بلکہ مفسرین نے لکھا ہے کہ اس وقت جبریل نے دعا سکھلائی نبی یوسف نو دعا سکھائی انہاں دعا منگی تے اللہ پاک نے اس دعا دی بدولت آسانیاں پیدا فرما چھڑیاں اور نبیاں نے پریشانیاں تے مصیبت دے ویلے منگیا کدے کو رب کو منگیا کسے اور دا در نہیں کھٹکایا نبیاں نے منگیا رب کو کیونکہ اللہ پاک قرآن اندر اعلان کر دینے وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ إِنَّ الَّذِينَ يَسْتَكْبِرُونَ عَنْ عِبَادَتِي سَيَدْخُلُونَ جَهَنَّمَ دَاخِرِينَ اللہ خود ہی قرآن اندر اعلان کرتے ہیں او میرے بندے ہو تسی میں نو پکار کے ویکھو تے صحیح مشکل آ جائے مصیبت آ جائے بیماری لگ جائے کوئی وڈی تو وڈی پریشانی آ جائے اے میرے بندو تسی میں نو پکار کے تے ویکھو میں تواڈیاں ادعونی استجب لکم میں تواڈیاں پکاراں سنن والا ہاں میں تواڈیاں فریاداں سنن والا ہاں پتہ لگا مشکلات دے ویلے سوال کرنا تے کدے اگے اللہ دے اگے اے نبیاں نے سانو دسیا ہے اللہ کو منگنا ہے اللہ کے سوال کرنا ہے نبی یوسف نے بھی کیا ہے آندے کی نے ذالک الہ یعقوب اے جبریل میں تے اللہ دی رضا تے راضیاں اللہ دی مرضی ہے جے اونے چاہیا تے مینوں کنویں چوں کڈ دے گا اور نبی دی عمر 16 سال ہے لیکن اللہ نے فہم تے فراست بڑی اعلیٰ عطا فرما دیتی ہے اللہ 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 آوے کو آوی تے ایک نبی ہے نا جن نے دعا مشکل تے میں نے منگی تے مشکل کتنی بڑی آئی اللہ پاک نے قرآن پاک اندر اس نبی دا تذکرہ کیتا ہے اللہ فرماتے ہیں وَظَنُّونِي إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ کون ہے نبی یونس علیہ السلام نے آپ دیکھو نبی یونس علیہ السلام رات دی تاریکی دا اندھیر ہے مچھلی دے پیڑ دے اندر نے تے پیڑ دا بھی اندھیر ہے سمندر دیاں گہرائیاں دے اندر سمندر دیاں گہرائیاں تے لہراں دا بھی اندھیر ہے اندھیرا تر اندھیر ہے تے اینا عمیق گہرائیاں دے اندر عمیق گہرائیاں تے عمیق اینا اندھیریاں دے اندر نبی یونس نے پکارے تے کنو اللہ نو پکارے آکھیا کیے فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اور میرے پیغمبر فرماندے نے اس دعا نو کثرت دے نال پڑھیا کرو جڑا بندہ کسے مشکل دے اندر ہے کسے پریشانی دے اندر مبتلا ہے کسے بیماری دے اندر مبتلا ہے کسے تکلیف دے اندر مبتلا ہے بھاویں کڈا پریشان حال ہے وہ اس وظیفے نو پڑھے لا الہ الا انتا سبحانک انی کنت من الظالمین اللہ تیرے تو الہ
علاوہ کوئی معبود نہیں، اللہ تو بے عیب ہے تے اللہ تو پاک ہے تے میں ہی ظلم کرنے والیاں تے وچوں ہاں تے اللہ پاک نے نبی یونس دی اس پکار نو سن لیا، اس دعا نو سنیا تے قبول فرمایا۔ اللہ فرماندے نے فاستجبنا لہو وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ۔ اللہ پاک نے نبی یونس دی پکار نو سن لیا، دعا نو سنیا، قبول فرمایا تے اللہ فرماندے نے ایسے طرح ہی اسی ایمان والیاں دیاں دعاواں نو قبول کرنے ہاں۔ ایمان والیو کوئی مصیبت آ جائے، مشکل آ جائے، پریشانی آ جائے تے اللہ نو خشوع خضوع نال پکاریا کرو، گر گڑا کے او دے دربار دے اگے اونوں پکاریا کرو، گر گڑایا کرو او دے سامنے۔ اللہ قبول کرنے والا ہے۔ پتہ ہے لگا مشکلات دے ویلے نبیاں نے سوال کیتا ہے تے اللہ اگے کیتا ہے، کسے اور در تے گئے۔ نبی یوسف دے واقعے تو اے بھی نصیحت تے عبرت حاصل ہوندی ہے کہ نبی یوسف نے بھی کنویں چ کیا گیا ذالکا الہ یعقوب، اس کنویں دے اندر بھی مدد کرنی ہے تے میرے یعقوب دے خدا نے میری مدد کرنی ہے، اور کوئی کر سکتا نہیں کر سکتا۔ اور نبیاں نے بھی پھر میں کیوں نہ کہا میرے اللہ تو ہے دنیا دا والی، سارے نبی تیرے درد سوالی۔ کو یا حیو یا تسا یہ نہ کہنا یا حیو یا حیو یا قیوم، یا حیو یا قیوم میرے اللہ تو ہے دنیا دا والی، سارے نبی تیرے در کے سوالی۔ یا حیو یا قیوم، یا حیو یا قیوم تیرا یہ قرآن وہی چلی ہے، تیرا یہ قرآن وہی چلی ہے، عبادت کے لیے یہ دنیا بنی ہے۔ تو ہی دو جہاں میں، تو ہی دو جہاں میں کرے رکھوالی، سارے نبی تیرے در کے سوالی۔ یا حیو یا قیوم، ذرا پڑھو سا سارے، یا حیو یا قیوم، یا حیو یا قیوم۔ اور یونس نے دریا میں تجھ کو پکارا، یونس نے دریا میں تجھ کو پکارا، ایوب کا بھی بنا تو ہی سہارا۔ اور یونس نے دریا میں تجھ کو پکارا، ایوب کا بھی بنا تو ہی سہارا۔ نظر کرم تو نے نبیوں پہ ڈالی، سارے نبی تیرے در کے سوالی۔ یا حیو یا قیوم، یا حیو یا قیوم، یوسف کو کنویں سے تو نے نکالا، یعقوب کو دیا تو نے سنبھالا۔ یہ تیرا فضل تھا، تیری باکمالی، سارے نبی تیرے در کے سوالی۔ یا حیو یا قیوم، یا حیو یا قیوم۔ پھر میں کیوں نہ کہا نبیاں نے منگیا تے کدے کولو؟ نبی یونس نے کیا کہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اور حضرت نعمان بن بشیر نا وہ بیان کرتے ہیں وقال ربکم ادعونی دی تفسیر اندر آتے نے جگہ دے پیر علیہ السلام نے فرمایا، آپ فرماتے ہیں الدعاء هو العبادہ،
جڑا بندہ دعا کردا ہے سمجھو کہ دعا ہی اصل اندر عبادت ہے. آؤ نا میرے ویرو میرے مسلمان پائیو میری ماواں تے بہنوں آؤ دعا کریا کر. کوئی مشکل آ جائے پریشانی آ جائے مصیبت آ جائے کوئی بیماری لگ جائے تے گر گڑا کے عاجزی دے نال خشوع خضوع دے نال اپنے رب اگے دعا کریا کرو. رب کولوں منگیا کرو. جڑا سچے دلوں صدقے دلوں ہو کے رب کولوں منگدا ہے او تے رب آپ ہی آوازاں لا لا کے پیا کہندا ہے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب کیوں شرمانا ہے. او بوئے غیراں تے کیوں جانا ہے. پڑھو لا الہ الا اللہ. او مینوں ملن تا لگدا کرایہ نہیں میں کوئی دور محل بنایا نہیں پھر اتھے چوکیدار بٹھایا نہیں. پڑھو لا الہ الا اللہ. او خالی ہاتھ آوے چولی بھر دیواں میں تے مال اولاد تے زر دیواں. او تیری ہر مشکل حل کر دیواں. آکھو لا الہ الا اللہ. اس تو اللہ کی فرماندے نے ادعونی استجب لکم. اے میرے بندیا تو مانگدا جا تو مانگدا تھک جائے گا. میں دیندا نہ تھک سکنا وا تے نہ آکی سکنا. تو مانگدا جا تے میں دیندا جاواں گا. بہرحال پروانےو قرآن دیو میں جڑی گل پیا کرنا وا جناب یوسف علیہ السلام نے بھی اللہ دے بارے گمان اچھا رکھیا تے اللہ پاک نے نبی یوسف علیہ السلام نو اللہ کنویں دے وچوں نکلن دے اللہ پاک نے رستے بنا دیتے. اللہ نے سبب پیدا فرما دیتے کیونکہ سبب اللہ ہی پیدا کرتا ہے. او تے مسبب الاسباب ہے. اللہ اللہ اللہ. اور ذرا عقیدہ انسان تا درست ہوئے نا عقیدہ یہی ہوئے کہ رب تو علاوہ کوئی بیڑیاں پار کر سکتا رب تو علاوہ کوئی بھی مشکلہ دور نہیں کر سکتا. سمجھ میں نکتہ توحید آ تو سکتا ہے تیرے دماغ میں بت خانہ ہو تو کیا کہیے. توحید تو یہ ہے کہ خدا حشر میں کہہ دے یہ بندہ دو عالم سے خفا میرے لیے تھا. آج توحید اصل اندر اللہ واللہ جے بندہ دلوں ہو کے رب نو پکارے تے اللہ بھی پکار نہ سنے. نبی یوسف نے بھی کیا کہ ذالک الہ یعقوب. اے تے میرے باپ یعقوب خدا دی مرضی دے اوپر منحصر ہے. او مینوں ضرور اس کنویں تو نجات عطا فرمائے گا. بہرحال پروانےو قرآن دیو جناب یوسف علیہ السلام نو 3 دن گزر گئے کنویں دے اندر. اللہ اللہ اللہ. ہن ایک قافلے دا گزر ہوندا ہے لوگ کئی آندے نے فلسفے والے جی اتفاقی حادثہ حالانکہ رب جویں چاہے اوویں ہی ہو سکتا. اللہ نے انجی لکھیا تقدیر دے اندر نبی یوسف دی. اللہ پاک نے قافلہ ٹوریا لکھن والے لکھ دے نے شام دی طرفوں قافلہ چلے ہے تے اینے مصر وال جانا سی. کسے لکھے ہے مدین دی طرفوں ٹرے ہے تے اس قافلے نے شام مصر دی طرف جانا سی. اور اللہ پاک نے قرآن پاک اندر نقشہ کھچے ہے. اللہ فرماندے نے اس قافلے دے بارے جڑا آیا وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسَلُوا وَارِدَهُمْ فَأَدْلَى دَلْوَىٰ قَالَ يَا بُشْرَىٰ هَٰذَا غُلَامٌ وَأَسَرُّوهُ بِضَاعَةً وَاللَّهُ عَلِيمٌ بِمَا يَعْمَلُونَ.
اللہ پاک نے قرآن پاک اندر نقشہ کیجئے ہے، فرمایا وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسَلُوا وَارِدَهُمْ فَأَدْلَىٰ دَلْوَىٰ، فرمایا ایک قافلہ آیا نا، وہ گزردہ پہ تے پانی دی تلاش دے اندر ہے، کیونکہ تھک ٹوٹ گئے نے تے اونا ایک جگہ تے پراؤ ڈالیا، کنویں دے تھوڑا جہا قریبی اونا پراؤ ڈالے ہے، تے جڑا قافلے دا مالک ہے، اس مالک نے کیا کیا ہے، سلارے قافلے نے کیا کیا ہے، اے آندہ ایک آدمی جدی ڈیوٹی اے لگائی ہے کہ او پانی دی تلاش کریا کر دے، دس دے کہ اس جگہ تے پانی موجود ہے، ایتھے ساڈا رہنا بہنا بہتر ہوئے گا، کیونکہ پانی انسان کی بنیادی ضرورت ہے۔ اس تو اس آدمی دی ڈیوٹی لائی سی قافلے والے دی کہ جتھے اسا پراؤ ڈالنا ہے ٹھہرنا ہے اوتھے پانی دی تو تلاش کرنی ہے کہ کتنا کو دور پانی ہے، تاکہ پانی دی سانو ضرورت جڑی ہے نا اے میسر آندی رہے۔ اللہ اللہ بہرحال اللہ پاک دا قرآن اعلان کردا ہے وَجَاءَتْ سَيَّارَةٌ فَأَرْسَلُوا وَارِدَهُمْ، پس انہوں نے بھیجیا واردہم ایک پانی لے آن والا شخص، انہوں بھیجیا فَأَدْلَىٰ دَلْوَىٰ، قرآن اعلان کردا ہے فَأَدْلَىٰ دَلْوَىٰ، او دی کنویں تے نظر پئی، انہیں اس کنویں دے اندر رسی نو ڈول پایا، ڈول بنیا رسی دے نال تے انجر رسی نو لمکایا، ڈول نیچے جاندا ہے تے نبی یوسف علیہ السلام اس ڈول دے اندر اپنے پاؤں مبارک رکھ لیندے نے تے رسی نو ہاتھ پا لیندے نے۔ واہ ربا میں تیریاں قدرتاں تو کمال جاواں، اللہ کیویں سبب پیدا کر دینے، او مسبب الاسباب یوسف نو کیویں کنویں چوں کڈن دا سبب میرے اللہ نے پیدا کیتا ہے، کیونکہ او فعال لما یرید تے علی کل شیء قدیر ہے، اور جو چاہے ہو سکتا ہے، پھر میں کیوں نہ کہاں او میرے اللہ کلے نے بنایا اے جہان، وقت وقت طبیعتاں تے رنگا رنگ انسان، او ایک نال مل دی نہیں تجھی تصویر، اللہ ہی علی کل شیء قدیر، اور سب نبی شان تے مقام والے آئے سبنا نے رب کولو رتبے بڑے پائے نے، پر مدنی سرکار اتے ہو گئی اخیر، اللہ ہی علی کل لگا کھٹ گئے ہو، اللہ ہی علی کل شیء قدیر، اور یوسف نو ویرا خودے وچ سٹیا، کہن لگے یوسف دا کم مکیا، ایک ویلا آیا آئے بن کے فقیر، اللہ ہی علی کل شیء قدیر، اسا اس دنیا تو کفر نو مٹا چھڑنا، کہہ دو انشاءاللہ، اسا اس دنیا تو کفر نو مٹا چھڑنا، ہر جگہ توحید دا چنڈا گڑنا، اوہ جتن کے مجاہد تے ہارن کے شریر، اللہ ہی علی کل شیء قدیر، اوہ ایک پاسے لوگوں ساری کائنات سب تو میں اونچی میرے مدنی دی ذات، ایک پاسے لوگوں ساری کائنات سب تو میں اونچی میرے مدنی دی ذات، جو بن کے آئے دنیا تے بشیر تے نذیر، اللہ ہی علی کل شیء قدیر، اور میرے اللہ کیسی تو دنیا بنائیے، صحت مند کٹا مارا جیا کسائیے، تے کٹے دی توڑ تے رکھ چھڑی پڑے تکبیر، اللہ ہی علی کل شیء قدیر، اور مولویاں دی قسمت رب وکھری بنائی ہے، مولویاں دی قسمت رب وکھری بنائی ہے، چیز پاویں سستی ہوئے یا بڑی مہنگائی ہے، او کھاندے نے حلوہ نالے مٹھی کھیر، اللہ ہی علی کل
ساڑھے والی چپ کر گئے اللہ ہی علا کل شیء قدیر. بہرحال پروانے ہو قرآن دیو میں جڑا جس بات دا اعلان پیا کرنا کہ اللہ علا کل شیء قدیر فعال لما یرید او تے سبب پیدا کر دے. یوسف نو بھی کنویں چوں کڈن دے سبب پیدا کیتے تے کنے اللہ نے کیتے. ہن اے آیا والدہم فادلا دلوا انہیں ڈول لٹکا دیتا ہے کہ ہون نبی یوسف نے ڈول دے اندر پیر رکھ لے بہ جاندے نے تے رسی نو ہاتھ کٹ کے پا لیندے نے. اے سمجھدا وزنی شے پتہ نہیں کی معاملہ کی بنیا. انہیں کھچیا نہ بال جدوں باہر کھچیا دیکھیا بڑا خوبصورت لڑکا ہے بڑا خوبصورت. اینے خوبصورت نبی پاک نے فرمایا منو جدوں اللہ نے آسماناں دی سیر کرائی تے میں اوتھے نبیاں دے نال ملاقات کیتی. کدھرے بابا جی آدم ملے, کدھرے یحییٰ و عیسیٰ ملے, کدھرے یوسف کنانی ملے, بڑے بڑے انبیاء دے نال ملاقات ہوئی. میں تیجے آسمان تے نبی یوسف نال ملیا. جدوں نبی یوسف نو ویکھیا تے منو انج لگدا اللہ نے پوری دنیا دا ادھا حسن کلے یوسف نو عطا فرما دتا. ایڈا سونا یوسف نو اللہ نے بنایا, بڑے حسین تے جمیل جناب نبی یوسف علیہ السلام نے. پروانے ہو قرآن دے ہو گل سماعت فرما دے جاؤ, توجہ نال سن دے جاؤ. نبی یوسف علیہ السلام انج بار کنویں دے لڑکا ویکھیا نا اس پانی لے ہون والے نے آندا کی ہے کالا یا بشرا. مفسرین آندے نے یا او جڑا آدمی سی پانی لے ہون والا او دا ایک قریبی دوست سی جدا نام سی بشرا, یا اونوں بلا کے آکھیا یا بشرا اے بشرا آزا غلام ایدھر تے آوے ایڈا سونا لڑکا بڑا خوبصورت آج تک ویکھیا ہی نہیں. کسے آکھیا نہیں اے دا مان ہے ہائے خوش خبری او قافلے والے آوے کو ایڈا سونا لڑکا سانو لب گیا جے. اللہ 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 او نبی یوسف ایڈے سونے سن کہ او قافلے والے متعجب ہوئے تے میری تے تواڈی روحانی اما جان سیدہ عائشہ صدیقہ کی آندیاں نے او تے یوسف والیاں سن جنہاں نے یوسف نو ویکھے آتے ویکھ کے اپنے ہاتھی کٹ لے انگلاں کٹ لئیاں جے او میرے سر دے تاج محمد صلی اللہ علیہ وسلم نو ویندیاں اپنے کلیجے ہی کٹ کے باہر کڈ لیندی. نبی پاک دے سونے اللہ نے ہر لحاظ نال آمینہ دے نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو سرداری عطا فرمائی. اس سردی بھی اللہ نے سرداری عطا فرمائی. اللہ فرماتے نے یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا. پھر میں کیوں نہ کہاں اللہ نے بدر منیر بنایا ہے, اللہ نے بدر منیر بنایا ہے, نال لقب سراج عطایا ہے. جنہیں تکیا حسن پیارے دا انہیں اپنا آپ لٹا چھڑیا. اور جنہیں تکے آوے کھوڑا نبی یوسف بھی ایڈے سونے لیکن نبی یوسف دے نالوں بھی بد کے او حسن دی سرداری میرے سونے محمد نو اللہ نے عطا فرما دیتی ہے. میرے نبی سب نبیاں نالوں ود کے آلہ سب نبیاں نالوں ود کے سونے تے خوبصورت اور جنہیں تکیا حسن پیارے دا انہیں اپنا آپ لٹا چھڑیا. اللہ دے کے جمال محمد نو سارے جگ تو حسین بنا چھڑیا. او کیسیاں بلیاں سن میری جناب دیاں اے کی پتیاں نے سرخ گلاب دیاں. او سونے ہونٹاں نو کھولیا جس ویلے او سونے ہونٹاں نو کھولیا جس ویلے
ہر پاسے ہی چانن لا چھڑیا اور کیسے میرے محبوب پیغمبر نے بہرحال پروانیوں قرآنیوں میں دس رہا نبی یوسف نو دیکھ کے قافلے والے کی آمدے کالا یا بشرا ہاذا غلام ہائے خوشخبری آتے ایک لڑکا ہے وَأَسَرُّوهُ بِزَا پھر اس لڑکے نو اس بچے نو چھپا لیں دینے بِزَاعَتًا اللہ فرماندے نے تجارت دا سامان سمجھ کے پونجی سمجھ کے مال سمجھ کے نو چھپا لیا واللہ علیم بما یعملون اللہ خوب جانتے ہیں جو ایک کر رہے ہیں بہرحال پروانیوں قرآن دے قافلے والے آنے یوسف نو کنویں چوں برآمد کیتا کنویں دے وچوں کڈ دیتا تے کڈ کے چھپا لیا تے ادھروں بھرا بھی دکھن والے مفسرین نے لکھے ہیں وہ آندے نے ادھروں بھائی دی پھیرا گائے بگائے کنویں تے لاندے رہے کدھر یوسف کنویں چوں باہر نہ نکل پوے جے باہر نکل گیا تے شہر کے نام دے اندر ٹنڈورا سارا پھیر دوے گا سانو بے عزت کر چھڑے گا ساڑھے باپ دے سامنے ساڑھی قدر ہی ختم ہو جائے گی اسی بے عزت ہو جاوان گے ساڑھے رات نو افشاں کر چھڑے گا تے اے بھائی نہ گائے بگائے چکر لاندے سن تے اے جدوں قافلے والے آنے نبی یوسف علیہ السلام نو کنویں دے باہر کڈیا تے کڈن والی کون ذات سبب اللہ نے پیدا کیتا ہے ہن باہر کنویں تو نکلے نا پروانیوں قرآن دیو تے اے بھائی نہ آئے کنویں دے کول تے آ کے آواز تاں لاندے نے کنویں دے وچ آواز جان کے لگاندے نے ویندے نے کہ یوسف موجود نہیں تے اے نا آلے دوالے لبنا شروع کر دیتا ادھر یوسف کی نان واپس نہ ٹر جائے باپ نو ساری گل نہ سنا دوے تے اینا نو قریب ہی نہ قافلہ نظر آیا تے اس قافلے والے آندے کول جاندے نے بڑے غسیلے انداز اندر بڑے غصے دے اندر انہاں جدو 10 آدمی ویکھے دراز کا نوجوان تے او بھی ایک واری ہل گئے انہاں جاندے آ گیا ساڈا ایک بگوڑا غلام ہے سانو اطلاع پہنچی ہے وہ تواڈے تک پہنچے ہے تواڈے کول ہے تے انہاں جدوں ویکھیا نا کہ 10 نوجوان نے تے تنو من دراز قد نے تے انہاں کہیا ہاں ہاں اے غلام ساڈے کول موجود ہے اللہ اللہ تے ان یوسف نو سامنے کر دیتا نبی یوسف علیہ السلام جدوں سامنے ہوندے نے اللہ اللہ آپ بڑے پریشان نے کہ آ میرے بھائی جنہاں نے میرے اوپر ظلم کیتا ہے اللہ اللہ پھر بھی بھراواں والی جڑی محبت تے دل اندر پھر آ جاندی ہے پروانیوں قرآن دیو تے بھائی بڑے غسیلے تے غصے انداز نال اپنے منہ تے تیوریاں چڑھاندے نے غصے نال یوسف وال ویندے نے تے نال قافلے والیاں نو کی آندے نے او قافلے والےو آ ساڈا بگوڑا غلام ہے اے نعوذ باللہ چور بھی ہے تے نافرمان بھی ہے تے جھوٹا بھی ہے تے قافلے والیو اے ساڑے تو مفرور ہویا پجیا تے آؤ سارے نال سودا کر لو اسی اینو ویچنا چاہنے ہاں تے جڑا سلارے قافلہ سی نا قافلے دا سلار بڑا آدمی مالک اونے تے ویندے آئی صاحب لالے آ کے اے بچہ غلام نہیں ہو سکتا ایڈا سونا بچہ ہوئے تے غلام ہوئے اے تے عالی نسب دا لگدا اے تے بچہ بڑا آلہ لگدا ہے لگدا ہے انہاں نال کسے نے کوئی واقعہ کیتا ہے کوئی حادثہ نال پیش آیا مالک جڑا قافلے دا او بچے نو ویکھ کے سمجھ گیا ایڈا سونا بچہ کدی بھی اے غلام نہیں ہو سکدا تے اے بھائی جڑے نا بھائی اللہ اکبر ایک ہی آندے نے یوسف نو ایک پاسے کر کے آندے کی نے عبرانی زبان دے اندر یوسف نو آندے نے تاکہ اہل قافلہ نو سمجھ آ جائے سمجھ لگ جائے آندے نے لا تنکر العبودیت نقتل فاقر بہا یوسف نو ایک پاسے آندے نے اے یوسف انہاں نو دس انہاں نو کیا انکار نہ کری کہ میں غلام نہیں انہاں دا انہاں انکار کری کہ میں انہاں دا غلام نہیں جے تو انکار کیتا
لا تنکر العبودیت جے تو غلامی دا انکار کیتا نقتل کا فاقر بیا اسی تینوں قتل کر چھڑاں گے مار دیاں گے اگے حضرت یوسف بڑے پریشان سن ظلم و ستم بھائیاں نے کیتے کنویں چ سٹیا اللہ بڑا ماریا کٹیا آخر حضرت نبی یوسف علیہ السلام آپ قافلے والے پوچھ دینے جڑا مالک ہے ہاں بھائی تو نادا غلام ہے تے نبی یوسف حقیقت اندر کی ہم دینے واقعی جو کچھ کہتے ہیں تمام واقعی جو کچھ میرے بھائی جنہیں ہم دینے نا پہ قافلے والو واقعی جو کچھ کہتے ہیں تمام فی الحقیقت میں ہوں اللہ کا غلام دلو آکھیا میں تے رب دا غلام ہاں انج آکھیا میں ہاں غلام ہی ہاں اللہ اکبر انکار نہیں کیتا کدھر بھائی میرے قتل نہ کر دین اللہ اللہ ان قافلے والے اینا دے نال بھائی گل پہ کر دینے اے نبی یوسف دے بھائی کی آندے نے قافلے والے ہو ساڈے نال سودا کر لو اے غلام جھوٹا بھی ہے اے بھجیا ہوئے ہے اے چور بھی ہے اے دے اندر بڑیاں بڑیاں ایسیاں بدترین نعوذ باللہ خصلتاں پائیاں جاندیاں نے تے اے نو اسی فروخت کرنا چاہنے ہاں اسی کامی مکانا چاہنے تے دلوں گل کی سی کہ اسی کسے طریقے باپ دیاں نظران تو چل کرتے اللہ کی تو ساڈا سودا کر لو کہ حضرت عبداللہ بن مسعود آندے نے نبی یوسف دے پراواں نے یوسف علیہ السلام نو 20 درہم دے اندر فروخت کر چھڈیا قرآن کہندا وشروا بثمن بخس دراہم معدودا وكانوا فيه من اے اندر بھی اختلاف مفسرین نے آکھیا وشروا اے دی ضمیر پائیاں والی اور بعض محدثین نے آکھیا نہیں اے ضمیر ادھر جاندی ہے مصر دے بازار اندر اوتھے فروخت انہاں کیتا قافلے والے بہرحال مفسرین نے جو تاریخی واقعہ ہے وہ میں دسنا چاہنا کہ انہاں بھائیاں نے قیمت لگائی چند قیمت چند درہماں دے عوض کھوٹے درہم بھی 20 درہماں دے عوض بھائی نو فروخت کر دیتا اس قافلے دے فروخت کر دیتا حضرت عبداللہ بن مسعود بیان کر دینے ہم دینے اینا 10 پراواں نے دو درہم اپنے کول تقسیم آپس کر لے تے یوسف نو فروخت کر کے چلے جاندے نے تے نبی یوسف اللہ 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 جدوں نبی یوسف نے ویکھیا پرا مینوں فروخت کر کے ٹر گئے اللہ اللہ تے آپ قافلے والیاں نو کی آندے نے سردار نو مالک نو کی آندے نے اے سلارے قافلہ میرا دل کردہ پتہ نہیں پھر زندگی وفا کر سکے نہ کر سکے میں اپنے بھائیاں دے نال آخری ملاقات کرنا چاہتا دیکھو دل اندر کنی نرمی اور نبی دل دا نرم ہوتا ہے نبی دل دا میں اپنے بھائیاں نو ملنا چاہنا تے او قافلے دا سالار کی آندا ہے میں پہلا ایڈا با وفا غلام ویکھیا ہے اور جدے بے رحم آقا نے تے اونا نال وفاداری کر دے پہلا صاحب کیا اینا وفادار غلام اللہ اللہ ایڈا وفادار غلام ہے اللہ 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 ما رأیتو غلامن ابر من آدھا ولا قومن اجفا منہم ایک قافلے دا مالک کی آمد ہے ما رأیتو غلامن اور میں آج تک ایسا جازا ابر من آدھا میں آج تک ایسا باوفا غلام نہیں جے بکھیا اور جدے آقا ایدے ظلم بھی کر دینے اینو فروخت کر کے چلے گئے نے ایدے ذرا بھی رحم نہیں کیتا تے پھر بھی اونا دا رحم دنیا پہ کر دے ایدے میں پہلا غلام اینج دا بکھیا ہے اللہ اللہ
ہن قافلے دے مالک نے اجازت دے دیتی ہے ٹھیک ہے اپنے بھائیاں نو آخری واری مل رہا ہے بھرا جاندے نے پہ یوسف نو چھڑ کے کنعان دی طرف پہ جا رہے ہیں تے نبی یوسف دور دے پیشانو آئے آوازاں پہ لگاندے نے اپنے بھراواں نو آواز دے دے کے بلاندے نے تے بھرا جڑے نے نا واندے نے لے مازا اجدو تو کیویں ساڈے پیچھے آیا تینوں تے اساں مگروں لا کے آئے ہاں تینوں تے اسی بھیج کے آئے تو پھر سارے مگر آ گئے تے نبی یوسف کی آتے نے جواب کی دیندے نے بڑی معصومانہ انداز اندر کی آتے نے جے تو لے اوبتعکم و اسلم علیکم آتے نے بھائیو میں تمہانوں سلام کرنا آیا ماں تے نالے الوداع کرنا آیا اتنا ظلم بھراواں نے کیتا ہے نبی دے دل اندر رحم دلی پھر بھی موجود ہے آندے نے میرے بھائیو میں تمہانوں سلام کرنا آیا نالے الوداع کرنا آیا ہاں کہ پتہ نہیں ہے تو بعد تواڈے نال ملاقات ہو سکے یا نہ ہو سکے زندگی وفا نہ کر سکے اللہ اللہ تے نال لکھن والے مفسرین نے لکھیا ہے تفسیر روح المعانی دے اندر علامہ علوسی بغدادی لکھ دے رہے آندے نے نبی یوسف اپنے بھراواں نو گلے ملدے نے تے بھائی بے مربتی دا اظہار کردے نے تے نال آندے نے بھائیو تساں مینوں اللہ اللہ فروخت کر دیتا اللہ تواڈی حفاظت فرمائے تساں میرے تے اللہ اللہ اتنا ظلم کیتا اللہ تانوں ٹھکانہ عطا فرمائے تے نبی یوسف تے انہاں دے بھراواں دی آخری ملاقات دا تذکرہ مولانا عبدالستار مرحوم آنکھو رحمت اللہ بڑی پیاری ترجمانی کر دے رہے آندھے نبی یوسف نے کی بھراواں نو آکھیا او تساں کراں وچ خوشیاں ہو سن اساں نصیب جدائیاں اور رکے رہن نصیباں والے نال پیاریاں پائیاں سر چمے گلے لگاوے او دیندہ نیک دعائی اے دربار یعقوب نبی دا خوش رکھے رب سائی نہ دے رب دوئی جوانی دکھ عذاب تو سانو پاوے اور زیادہ اس دی ملن عذاب آسانو او کہنے سننے والے آتائی او کچھ نہیں مال مالا پوچھ جدائیاں والے کولو مزہ جدائی والا السلام اپنے بھائیاں دے نال آخری ملاقات کرتے ہیں بھراواں نو سلام کیتا ہے الوداع کیتا ہے تے اکھاں چوں آنسو جاری ہو جاندے نے غم دے نال زمین تے ڈگ پیندے نے تے جس آدمی دی بیوٹی نگرانی لگائی ہے ملی اسود او دا نام دسیا گیا وے اونے یوسف نو اٹھایا تے قافلے دے اندر لے جاندا ہے ان قافلہ ٹر پیا مصر دی جانب پر آج چھڑ کے آگے قافلہ ٹر پیا کدھر مصر دی جانب اگلا جمعہ انشاءاللہ یہ تو ہی شروع کیتا جائے گا دعا ہے کہ جو سنیا سنایا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے